الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. سارے حضرات پڑھ لو الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله. بعد حمد و صلاة کی رب قدر قابل احترام علماء کرام حاضرین و ناظرین، آپ کے سامنے ایک آیت کریمہ پڑھی، یہ مختصر حاضری ہے. دعا کرنے کہ اللہ تعالیٰ ساری اس حاضری کو اپنی بارگاہ اندر قبول و منظور فرماوے. تُس سارے جاندے ہو کہ عرش اولاد رب نے سارے تے ایک احسان عظیم فرمایا کہ ساکوں اپنے محمد عربی دا امتی بنایا. او محمد عربی جہاں امتی بنن دی خواہش تے خواب تقریباً 12 انبیاء اکرام نے اللہ دی بارگاہ دے اندر عقیدت و محبت پیش کی تھی کہ مالک ساکو نبی نہ بناوے ہا، ساکو محمد عربی دا امتی چا بناوے ہا. ہونے تو سے یاد رکھو کہ اگر نبی سے نہ ہوں دے تک کائنات دی کوئی چیز بھی نہ ہوں دی. قرآن کریم دے آیت تو سے پڑھ دے ہو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. میں تو اس طرف نہ لے رہا، لیکن اللہ فرمائندے کہ محبوب کو اساں دوہاں جہانہ واسطے رحمت بناتے بھیجے. کیا بناتے بھیجے؟ رحمت بناتے بھیجے. عالمین اے دنیا دے وچ بھی محبوب سائیں رحمت ہیں تے آخرت دے وچ بھی محبوب سائیں رحمت ہیں. ہن سوال یہ پیدا تھیندا ہے کہ محبوب علیہ السلام دے رحمت دا کیا معیار ہے؟ علماء اکرام نے فرمایا کہ محبوب کافراں واسطے صرف دنیا دے اندر رحمت ہیں تے جڑے محبوب سائیں دے غلام ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، مستانے ہیں، میرے سونے آقا انہاں دے واسطے دنیا دے وچ بھی رحمت ہیں، قبر دے وچ بھی رحمت ہیں تے میدان محشر جڑا نفسا نفسی دا عالم ہو سی اس وقت کوئی کہنا نہ ہو سی، اس وقت ہر بندہ ایک دوجے تو مٹھ پھیڑی کر ہو سی. جس وقت مشکل گھڑی آسی تے آمنہ دا لال نبی، زندہ نبی، احمد مجتبی نبی سامنے آسی تے وہ فرمائے سی یا اللہ اے میرا غلام ہے، اے میرا امتی ہے، اے میرا کلمہ پڑھدا ہے. اور رب العالمین فرمائے سی اے میرے محمد عربی اے تا گناہگار ہے، اے تا سیاہکار ہے. اور اللہ دی بارگاہ دے اندر میرا سونا نبی عرض کرے سی کہ مالک لم یزل اے محمد عربی دا کلمہ پڑھدا ہے. میرے رب دے طرفوں اعلان کی سی اے محمد عربی اسا انہاں دی گناہگاری کو نہ دیکھ سو، اسا انہاں دی سیاہکاری کو نہ دیکھ سو، بلکہ اسا اپنے محمد دی یاری کو دیکھ سو اور انہاں کو جنت داخل فرما دو. ذرا کو سبحان اللہ پڑھی ہے نا، ذرا غور نال سنو، یہ سبق یاد کرتے ویسو. یہ جڑی مین چیز تے مین درس تو کو دیونا نا، یہ حوالے کتاب دا نا یاد کرتے وجہ. اللہ اکبر. رب العالمین نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اے پیارے حبیبہ ستو کو دعا جہانا واسطے رحمت بناتے بھیجا.
ہن ایک کتاب دا نام کشف الغمہ جلد نمبر 2 صفحہ نمبر 23 ہے، کتاب دا نام مدارج النبوۃ جلد نمبر 2 صفحہ نمبر 116 تے گال موجود ہے، کتاب دا نام سیرت رسول عربی دے صفحہ 639 تے مسئلہ موجود ہے جڑا میں تو کو عرض کرنا ہے۔ مسلمانوں قربان ونجا تہاڈی قسمت تے تہاڈی عظمت تے اسا اس نبی دا کلمہ پڑھ دے جڑے نبی نے نہ سا کو دنیا دے اندر کلا چھوڑنا ہے، نہ قبر دے اندر چھوڑنا ہے، نہ میدان معاشر دے اندر چھوڑنا ہے، جڑا نبی نال یاری لاوے سی نبی نال وفا کروے سی، میڈا سونا نبی اون دی دنیا بھی اچھی کر دے سی، قیامت دے میڈا سونا عربی کو جنت دے وچ داخل فرما دے سی۔ کتاب دے نا یاد رکھے سو اگر سونا نبی مصطفیٰ کریم نہ ہوندا آج تساں صحیح تا موجود نہ ہوندے، آج سا کوئی جان نہ مل دی، اولاد نہ مل دی، دولت نہ مل دی۔ کتاب دے نا یہ جواہر البحار ان دی جلد نمبر 21 صفحہ نمبر 281 ہے، کتاب دے نا جواہر البحار ان دی جلد نمبر 2 تے صفحہ نمبر 190 تے لکھا گیا ہے، کتاب دے نا جواہر البحار ان دی جلد نمبر 3 تے صفحہ نمبر 56، کتاب دے نا مواہب اللدنیہ ان دی جلد نمبر 2 صفحہ نمبر 10 تے مسئلہ موجود ہے، تفسیر روح البیان ان دی 3 جلد تے صفحہ 839 تے لکھا گیا ہے۔ میرے مسلمان براو جڑا مسئلہ جڑا عرض میں کرنا ہے وہ غور فرماؤ، ان سارے علماء اکرام نے لکھا ہے کہ اللہ رب العالمین نے فرمایا اگر میں محمد کو نہ بڑھیں دا تا کائنات دا ذرہ ذرہ بھی نہ بڑھیں دا۔ اور ایک بڑی مشہور حدیث پاک ہے کہ عرش اولاد رب نے فرمایا اگر میں محمد کو نہ بڑھیں دا تا میں اپنا رب ہونا بھی ظاہر نہ فرمائیں دا۔ اچھا جڑی آیت پڑھی ہے نا تمہارے سامنے کہ نبی سائیں پہلی امتہ دے وچ بشارت بنتے آئے، اور حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے بنی اسرائیل میرے بعد ایک رسول آمنے ہیں۔ اس آیت دے زیر تحت تفسیر خازن دے صفحہ 262 دے ہوتے ایک مسئلہ موجود ہے، توجہ فرمائے۔ ایمیں تفسیر جلالین جڑے علماء اکرام جڑے طلباء اکرام کو چوتھے سالے پڑھیں دیں، ان دے صفحہ نمبر 429 دے مسئلہ موجود ہے، اور ایمیں ہی یہ مسئلہ شفا شریف اور تفسیر قرطبی اور امام زرقانی نے اپنی کتاب کے اندر لکھا۔ وہ کیا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام نے جس وقت نبی سائیں دی بشارت سنائی نا تے انہاں دے حواریاں تے انہاں دے علماء تے انہاں دے کچھ لوگوں نے عرض کی تھی سنیا او نبی کیا تواڈے تو افضل والے کیا جڑے نبی آمنے ہیں او نبی تواڈے تو افضل والے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام نے جڑا جواب دیتا نا اے موجم کبیر دی جلد 1 صفحہ 58 تے بھی موجود ہے، اور سنو جواب ذرا۔ اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے جس وقت نبی سائیں دا میلاد بیان فرمایا، جس وقت نبی سائیں دا تعارف بیان فرمایا، جس وقت نبی سائیں دی بشارت بیان فرمائی، اور انہاں دے حواریاں علماء اکرام نے انہاں تو پوچھا اے پیارے عیسیٰ علیہ السلام جنہاں نبی آمنے جڑے احمد عربی نے آمنے کیا وہ تواڈے تو افضل و اعلیٰ ہیں؟ اور حضرت عیسیٰ علیہ السلام نے جواب دیتا اے میرے سوال کرنا لیو تو ستا اس آخری نبی دے بارے پوچھ دے ہوئے، اس نبی دی امت بڑی کمال ہو سی، اس نبی دے اندر علماء اکرام پیدا ہو سے نا، اس نبی دی امت دے اندر حکماء پیدا تھی سے نا، اس نبی دی امت دے وچ بڑے بڑے فقیہ پیدا تھی سے نا، حتیٰ کہ آپ نے فرمایا اللہ رب العالمین نے میرے بعد جڑے نبی کو بھیجنے اوندا نام آسمانت احمد ہو سی، زمینت محمد ہو سی، جڑا انہاں دا امتی ہو سی، انہاں دی شفاعت دے ذریعے او جنت وچ داخل تھی ویسے۔ ذرا اچھا سبحان اللہ۔ حیدری علماء اہل سنت جشن عید میلاد النبی۔ حضرت ابو موسیٰ اشعری فرمیندن راوی بھی ہیں، آپ فرمیندن کہ میں کو نبی سائیں نے چند لوگاں دے ہمراہ نجاشی بادشاہ دے کول بھیجا۔ کتے بھیجا؟ ایک بادشاہ کول بھیجا کہ اتھا منو، اتھا جیسے پہنچ گئے موجم کبیر جلد 1 صفحہ نمبر 58 تے امام زرقانی امام کستلانی نے بھی اس واقعے کو لکھے۔ جیسے انہوں نے کول پہنچ گئے نا تے نجاشی بادشاہ نے نبی دے غلاموں کو دیکھتے انہوں نے استقبال کیتا، نبی دے غلاموں کو دیکھتے۔ اچھا اس نے ایک نتیجہ دیتا، ایک فیصلہ کٹا، وہ فیصلہ کیا یہ سنو
اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے دیوانوں توجہ فرماؤ. حضرت ابو موسیٰ اشعری نجاشی بادشاہ دے کول پہنچ گئے. اس نے جس وقت نبی سید غلامہ کو ڈٹا نبی سید غلامہ دا استقبال کیتا. ہن جڑا نبی سید غلام تے پہنچ گئے نا اور نجاشی بادشاہ یاد ہے کہ یارو میں گواہی دینا کہ تسا محمد عربی دے غلام ہی وے. میں گواہی دینا کہ او خاتم النبیین ہو سے نا او اللہ دے آخری نبی او اللہ دے سچے نبی ہیں نا. انہاں دی صفتہ دے انہاں دی شانہ سا تورات دے وچ بھی پڑھ چکے ہیں, زبور دے وچ بھی پڑھی ہیں تے انجیل دے وچ بھی پڑھی ہیں نا. او نجاشی بادشاہ یاد ہے اسا اپنی کتابہ دے اندر جڑا مسئلہ پڑھے انہاں کتابہ دے اندر یہ مسئلہ موجود ہے کہ او آخری نبی ہو سی, انہاں دا نام محمد عربی ہو سی, او خاتم النبیین ہو سے نا انہاں دے بعد کوئی نبی نہیں آونا, اور تاجدار ختم نبوت دا سہرہ پاتے آسے نا. اور نجاشی بادشاہ اگلا فیصلہ کریں دے, اگلا نتیجہ کیا کریں دے, اور آدھے میں کو قسم اللہ ذوالجلال دی کہ اللہ دے سچے نبی ہیں, اگر میرے ہوتے پابندیاں نہ ہوں دیاں میں محمد عربی دے غلامی دے وچ بھی شامل ہوندا. میں اس محمد دے نالین کو چمتے اپنے اکھیاں تے لا لیندا اور اپنے آپ کو محمد عربی دے غلامہ دے وچ شامل کروا لیندا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. آخری گال اللہ رب العالمین سورہ بقرہ دے اندر ارشاد فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا کہ کچھ لوگوں جڑے یہودیاں جڑے کافران جس وقت مشکلات دے پھس پے نے پریشانیاں دے وچ آویں دے ہن اللہ دی بارگاہ دے اندر ایک دعا کریں دے ہن. قرآن کریم دے وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ اتے امام زرقانی نے کلم چایا, اتے معجم کبیر دے اندر بھی گال موجود ہے. تفسیر کبیر امام فخر الدین رازی نے بھی اتے بڑی عظیم گال لکھی ہے کہ جس وقت پریشان ہوویں دے ہن, جس وقت شکست انہاں دے سامنے آویں دی ہے, اللہ دی بارگاہ دے اندر ایک دعا کریں دے ہانا اللہم فتح علینا وانصرنا بالنبی الامی. اے اللہ سب کو فتح عطا فرما, تے کو واسطہ محمد عربی دا نبی آخر الزمان دا صدقہ ساری مدد فرما. اور علماء اکرام نے فرمایا اور حالانکہ کافر ہانا جڑا نبی سیدہ نا لیندے ہانا میرا عرشان دا رب فوراں ندی مدد فرما دیندہ ہے. دیکھو نا کافران دی مدد رب العالمین محمد عربی دا صدقہ کر سکتا ہے تو تواڈی ساری مدد کیوں نہ کرے سی. آپ کو جو سبحان اللہ. بس دعا ہے کہ اللہ تعالیٰ یہ کلمات قبول و منظور فرماوے. تو جی میں تو پتہ ہے کہ آج کل مصروفیات دا معاملہ ہے, یہ محبت گالی نہ سا حاضر تھی گئے ہیں, یہ حضرت بیٹھے ہیں, ان کا خطاب سن سو. آپ کو سبحان اللہ. اللہم افتح علینا وانصرنا تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, یا علی. اچھا جی اپنا موضوع کیڑا آئی جو اللہ پاک نبی سائیں کو نہ بھیجے آتا ہے تو سانسا میں اس دنیا تے نہ ہوا تے نبی سائیں آئے کہنن تے نبی سائیں دے بشار تھا پہلے ہن جتنا بھی قوم آیا کفار دے وچ بھی نبی سائیں تے تذکرے ہن حضور دا نا لینے ہن تے انہاں دی مدد تھی ویندی آئی, نا لینے مدد تھی ویندی آئی. اچھا ان کچھ لوگ آئے حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر او آتے آدن سائیں وہ جڑا نبی آخر الزمان ہے جنہاں دا نا احمد عربی ہے محمد عربی ہے, انہاں دے فضائل و کمالات تا آپ دی جاتے ہیں تے انہاں دی جیڑی امت ہو سی او کی میں ہو سی. تا ہونا حضرت عیسیٰ علیہ السلام نے انہوں کو جواب دیتا, وہ جواب بڑا عظیم ہی ہے. اللہ اکبر. جناب حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر سائل سوالی بڑھتے آئے نا, او آدم جی اساں بڑے عظیم امتی ہیں, او آکر لگے جو سادے جو پہلے بنی اسرائیل ہیں بڑی بڑیا قومہ ہیں. اور جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا او قومہ گزر گئیاں انہوں نے اپنے گاہ لائے, لیکن حضرت عیسیٰ علیہ السلام نے جنہا جواب دیتا بڑا عظیم الشان جواب ہے. آپ نے فرمایا العلماء
عرشاں دے رب نے اون دی امت دے اندر جڑے علماء بنائیں او علماء انہاں سارے نبیاں دے وارث بن گئے ہیں سبحان اللہ ٹھیک ہے نا او سارے علماء انبیاء دے وارث ہیں ہن جڑے نبی سائیں دی امت دے علماء اکرام ہیں انہاں دی اے شان ہے العلماء ورثۃ الانبیاء ہن دیکھو نا میں تو واقعہ کہ جتنے بھی لوگ ہیں وہ عرض کریں گے اللہم افتح علینا منصورنا بالنبی الامی تو آدھے تے ساڑھے پیو دنا کے بابا آدم کیا نا ہے بھائی بابا آدم ہن ایک گال سنو بابا آدم نے 300 سال رب دی بارگاہ دے اندر دعاواں منگیاں توبہ مالک معاف فرما لیکن معافی نہیں ملی توبہ قبول نہیں تھی سورہ بقرہ پہلا سپارہ تو کو یاد ہو سی بڑی مشہور آیت ہے فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ کہ باب آدم نے چند کلمات چند گالیاں چند جملے سیکھ لے اور جملے کے لئے حضرت عبداللہ ابن عباس نے اپنی تفسیر اندر لکھا اور تفسیر بیضاوی نے اپنی تفسیر اندر لکھا تفسیر مظہری نے اپنی تفسیر اندر لکھا انہوں نے جڑے خوبصورت طریقے نال جملے لکھے نا وہ جملے تو میں عرض کریں گا اللہ اکبر جناب آدم علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر 300 سال تک دعاواں منگیاں اے اللہ مہربانی فرما میری توبہ قبول فرما اور حضرت آدم علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی جیدہ تذکرہ قرآن کریم دے اندر آئے فتلقى آدم من ربی کلمات جناب حضرت عبداللہ ابن عباس نے کلم چایا تفسیر مظہری والے نے کلم چایا تفسیر بیضاوی والے نے کلم چایا انہوں نے لکھا کہ جناب آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اللہم ربی اسألکا بحق محمد الوسیلہ اے اللہ میری دعا قبول فرما میری توبہ قبول فرما تیکو واسطہ محمد الرسول اللہ دا اور اللہ رب العالمین نے فرمایا یا آدم کیف عرفت محمدن اے پیارے آدم توبہ دا قبول تھی ویسی لیکن اے دساب کہ تم میرے یار کو پہچانا کیویں اور آدم علیہ السلام نے جواب دیتا رفعت رأسی فرأیت علی قوائم العرش مکتوبہ اے پروردگار عالم میں عبد سر بلند کیتا میں عرش دے پاما دے رٹھا کے لکھا گڑا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ جناب آدم علیہ السلام عرض کریں گے نا اے پروردگار عالم جس وقت میں محمد نا تیرے پیارے نا دینا جڑایا رٹھا میں اس نتیجے تے پہنچا جے محمد نا اللہ دے پاک نا دینا جڑایا اور کوئی عام ہستی نہیں میرے رب نے فرمایا اے پیارے آدم اگر تم میرے یار دنا 300 سال پہلے لے لیندہ میں اللہ فوراً تیری توبہ قبول فرما لیندہ سبحان اللہ آپ تو سبحان اللہ اے جناب محمد عربی دی امت دی ایک کمال ہے کہ رب العالمین نے انہاں کو اپنا پیارا نبی عطا فرما دیتا ان نبی سائیں دے امتی ہوں دے 12 نبی ہم جنہاں کا سونے نبی نہ بناوے حالانکہ ایک دستور ہے جڑا بندہ بلندی دے ہوئے تو مزید بلندی دے منجنا چاہتا ہے اور انبیاء اکرام دا اے فتوہ ہے اے عقیدہ ہے جو اگر اصل نبی دے امتی نبی دے غلام بڑھ ونو تو ساری اس تو بھی زیادہ بلندی بن رہی سی ان انبیاء اکرام نے آکھا کہ مالک صاحبوں اس پیارے نبی دا امتی جب بڑھا میں اور جناب آدم علیہ السلام تو لہتے عیسیٰ علیہ السلام تک حضرت ابراہیم علیہ السلام نے بھی دعا کی تھی کہ جڑا خانہ کعبہ بن گیا عرض دے ربنا وبعث فیہم رسولا سونے اس نبی کو بھیج چاہ اور نبی کیڑ ہے اور اب گڑے کوئی تفسیر ہے یہ جڑا ختم نبوت دا نعرہ نہ سائیں اے توڑا سارا عقیدہ نہیں خالی اے باب آدم علیہ السلام دا بھی ایہو عقید ہے کہ محمد عربی تو بعد کوئی نبی نہیں آنا جناب ابراہیم علیہ السلام دا بھی ایہو عقید ہے کہ اے آخری نبی ہے باب آدم تو لیتے عیسیٰ علیہ السلام تک سارے نبیان دا بھی ایہو عقید ہے کہ نبی آخری نبی ہے یارو توڑا سارا بھی ایہو عقید ہے جو نبی آخری نبی ہے اس امت دی شان دے قربان منجا میرے سونے
نبی نے جب دنیا تے آئے تاویں امتی امتی نبی معراج تے گئے تاویں امتی امتی نبی جداں وقت اخیر آیا جناب آخری صحابی فرمیندے کہ میں نبی سائیں دے اتو کھڑا ہمیں آپ فرمیندے جو آپ دے لب انور حرکت کریں دے پہ ہن فرمیندے جو میں جڑا کن لاتے سونا نا نبی سائیں دے کلمات جڑے ہن او اے ہن ربی حبلی امتی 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 اے میرے ربا میری امت دا کیا بنسی جیڑا نبی تواری خاطر رو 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 تے دعا مانگتے گئی ہے یار اسا نبی دا نا سنتے نبی دا ملاد ہی نہیں بنا سکتے اسا نبی دی عزت پہرہ بھی نہیں دے سکتے اسا نبی نال پیار ہی نہیں کر سکتے اور ساڑا فرض ہے جو نبی نال پیار ہی کرو تے نبی دی حرمت ہوتے پہرے داری بھی کرو آمین وما علیہ السلام